خوش تھی دار تے چڑھ ویندا عاشق گھبریندا عاشقاں تو دار کیوں ہے حق تا آمنے ہک دی فقیرا دنیا کو حق کولو انکار کیوں ہے۔ میرے وطن وسیب تے میرے سوشل میڈیا دے دوستو السلام علیکم۔ دوستو میرے ہاتھ وچ کتاب ہے جنہاں نام ہے سکھ دا سوجلا۔ استاد فیض محمد فقیر سائیں دی یہ کتاب ہے۔ استاد فیض محمد فقیر سارے وسیب دی جانی پہچانی شخصیت ہیں، کئی تعارف دے محتاج نہیں۔ اندے چو ایک غزل میرا دل آتے تساں دوست کو میں سناواں۔ سکھ دے نال دکھ دا پیار کیوں ہے، دکھ دے نال سکھ بیزار کیوں ہے۔ سکھ دے نال دکھ دا پیار کیوں ہے، دکھ دے نال سکھ بیزار کیوں ہے۔ ایہا گال کوئی میں کو دساوے چمن دے وچ آسودہ خار کیوں ہے۔ کوئل دی کوک بل بل دا ترنم، کوئل دی کوک بل بل دا ترنم بھنورا قابل اعتبار کیوں ہے۔ اور شعر دیکھو، لہو رنگین کیتی پے زمیں کو، لہو رنگین کیتی پے زمیں کو خون تو انکار کیوں ہے۔ خوش تھی دار تے چڑھ ویندا عاشق گھبریندا عاشقیں تو دار کیوں ہے۔ حق تا آمنے ہک دی فقیرا دنیا کو حق کولو انکار کیوں ہے۔